پڑھیا کر سبحان اللہ وابے. یہ جڑے کلمے جے نا کہ دنیا دی جنی مخلوقات نے نا ساریاں دی یہ کلمے نماز نے. اور ہر مخلوق نو رزق دتا جاندا ہے تے انہاں کلمیاں دی وجہ تو دتا جاندا ہے. سبحان اللہ وبے حمدہ. مسلم دی روایت ہے، بخاری دی سبحان اللہ وبے حمدہ سبحان اللہ العظیم ہے. یہ مسلم دی ہے، من قال سبحان اللہ وبحمدہ مئات مرۃ غفرت لہ الذنوب ولو کانت مثل زبد البحر. اللہ اللہ آقا فرماندے نے جڑا 100 دفعہ پڑھدا ہے سبحان اللہ وبحمدہ اے دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون گے. اللہ اے دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دین گے. آئیے میں ایک حدیث اور سناواں، رہ نہ جایا جے. آقا فرماندے نے جڑا بندہ انہاں کلمیاں نو کثرت نہ پڑھدا ہے اللہ انہوں غیب دے خزانیاں چو وافر مقدار چ حلال رزق عطا کر دیندے نے. اور کاروباریو تاجرو دکاندارو سارے اج نسخہ نوٹ کر لو تے اپنے ذہن دیاں تختیاں تے منعقد کر کے لے جا. اگر تو کاروباری طور تے پریشان ہے، گھریلو پریشانیاں چ پھسے ہیں، کاروبار دیاں پریشانیاں چ پھسے ہیں، اگر تیری اولاد کوئی نہیں پھر بھی یہ نسخہ نوٹ کر لے. تیرے کو رزق کوئی نہیں پھر بھی نسخہ نوٹ کر لے. تینوں دکھاں مصیبتاں پریشانیاں نے گھیریا پھر بھی یہ نسخہ نوٹ کر لے. 100 دفعہ پڑھیا کر سبحان اللہ وبحمدہ تے 100 دفعہ پڑھیا کر استغفر اللہ واتوب الیہ. یہ دوجی تسبیح ہے. جگاں دے پیر دی حدیث سن لے، جڑا بندہ من لازم الاستغفار من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا ورزقہ من حیث لا یحتسب. جڑا بندہ استغفر اللہ واتوب الیہ پڑھدا ہے کثرت دے نال اللہ اینو دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چوں ایویں کڈ دے نے جویں مکھن چوں آسانی وال کھچ لئیدا ہے. اللہ فرمایا ادیاں تنگیاں نو بھی اللہ دور کر دیندے نے تے اللہ رزق اتھوں دیندے نے جتھوں وہم و گمان بھی نہیں کردا. نمبر 3 جڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھدا ہے. تیسری تسبیح اے عرش دے جنت دے خزانیاں وچوں خزانہ ہے تے رب دا جڑا عرش ہے اس کرسی دے تھلے لکھیا لا حول ولا قوت الا باللہ. خدا دی قسم کھا کے کہنا پاکستان دے ایٹم بم چ بھی اینی طاقت نہیں جنی رب نے طاقت دے اندر رکھ دیتی ہے. تے چوتھی تسبیح ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. یہ چوتھی تسبیح ہے. ایک کلمے پڑھتے. پنجویں تسبیح درود شریف ہے. پورا درود نہیں پڑھیا جاندہ لمبا ہے تے اللہم صلی علی محمد وعلی آل محمد یہ نہیں پڑھ لے. یہ ترمذی چ حسن درجے دی روایت ہے، ثواب پورا ہی ملے گا. ایک تسبیح درود شریف دی ہے. دوجی تسبیح جیڑی ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. تیسری تسبیح لا حول ولا قوت الا باللہ. پھر اس تو بعد استغفر اللہ واتوب الیہ سبحان اللہ وبحمدہ. یہ تسبیحاں نو گیڑا دے ہاں تے دنیا دا کوئی دکھ تیرے کول رہ جائے گا تے مینوں پڑھ لے. اگر رزق دے دروازے نہیں رزق دے پھاٹک نہ کھلن پھر بھی منوں کہیں پر گیڑا دے نا. تو سارا دن گیڑا دینا فیس بک نو بول دے تیری انگل چل دی ہے فیس بک دے. میرے بھائی قیامت دا دن ہوئے گا تیری زبان تے موراں لگ جان گیاں. اے جیڑیاں انگلاں اللہ دی بغاوت چ چلانا ہے انہاں بول بول کے تیرے خلاف گواہیاں دینیاں نے. اس واسطے میرے ویر جیڑا تیرا میرا ٹائم فیس بک چ نکلدا قرآن پڑھیا کر اذکار کریا کر. رب کبریا دی قسم کھا کے دسنا اے جیڑا تینوں میں نسخہ دسیا ہے اے 22 محدثین دا نسخہ ہے. اے جیڑا بندہ کلمات پڑھ لیندا ہے اللہ او دی مٹی نو بھی سونا بنا دیندے نے. پر پڑھو گے نا انشاءاللہ. ہاں دکان تے بیٹھے ہو تسبیح ہاتھ رکھو. یہ ضروری نہیں کہ تھی 5 ہی کرنی نے 10 بھی کرو 20 کرو. یہ دے اندر کلمہ ہے سبحان اللہ وبے. اور ایک حدیث اور سن لو جڑا بندہ سبحان اللہ الحمدللہ پڑھدا ہے زمین آسمان دے درمیان جڑا خلا ہے اللہ سارے خلا نو نیکیاں نہ پور کر دیندے نے.